غور نال سنو، ٹک ٹاک، ٹک ٹاک، ٹک ٹاک۔ ایہہ آواز تہانوں سنائی دیندی پئی اے؟ ڈیفینیٹلی آ رہی ہوئے گی۔ ایہہ گھڑی دی آواز نہیں اے، ایہہ پاکستانی سیاست دے بدلدے ہوئے موسم دی آواز اے، جیہنوں ہن محسوس کیتا جا رہیا۔ سوشل میڈیا پلیٹ فارمز ہون یا فیر مین سٹریم میڈیا، ہر پاسے ایہی جملے گج وج کے چلدے پئے اور ایہی چرچا سنن نوں ملدا پیا اے کہ ملک دے وچ مون سون دا سیزن اے، بارشاں ہوندیاں پئیاں نیں، لیکن سیاسی آسمان دے اتے بجلی جیہڑی اے اوہ کچھ زیادہ ہی چمکدی پئی اے۔ سیاسی پارہ ستویں آسمان تک جا کے ہتھ لا کے واپس آ رہیا، فیر جا رہیا، ہتھ لا کے واپس آ رہیا۔ اور نشانے دے اتے صرف اور صرف، تسی کی سمجھدے او، اپوزیشن؟ نہیں، حکومت دے اتحادی جماعت وی ہن جیہڑی اے کھل کے سامنے آئی اے کہ سیاسی محاذ دے اتے شدید گرما گرمی دیکھن نوں ملدی پئی۔ اور ایداں لگدا پیا کہ حکومت اور اپوزیشن دا توازن ہن بالکل ہی وگڑن واسطے تیار بیٹھا ہویا اے۔ ملک دیاں دو وڈیاں سیاسی جماعتاں جو ہجے وی اک دوجے دیاں اتحادی نیں، اک دوجے دیاں ساتھی نیں، اوہ ہن اک دوجے دے اتے بالکل آمنے سامنے آ کے کھڑیاں ہو گئیاں نیں۔ نون لیگ اور پیپلز پارٹی دے درمیان لفظی جنگ اس حد تک تیز ہو چکی اے کہ دونوں پاسے کوئی وی رعایت جیہڑی اوہ دیکھن نوں نظر نہیں آندی پئی اور نہ ہی کوئی اس موڈ چ نظر آ رہیا۔ کہندے پئے آ جناب کہ اکھے الٹی گنتی شروع کیتی جا رہی اے۔ کتے کہندے پئے کہ جی حکومت دے خلاف سڑکاں دے اتے نکلاں گے اور تحریکاں چلن دے جیہڑے اعلانات نیں اوہ ہوندے پئے آ۔ تاں کتے اسلام آباد دے وچ اک واری فیر احتجاجی جیہڑے دھرنے نیں اوہ شروع کرن دے اشارے وی ملدے پئے آ۔ اور جناب والا، حد تاں فیر ایہہ ہو گئی کہ ہن اقتدار نوں سہارا دین آلیاں ایہہ جیہڑیاں بساکھیاں سی نا، ایہہ واپس کھچن دیاں گلاں کھلم کھلا ہوندیاں پئیاں نیں، جیہدے اتے ایہہ سارا نظام کھڑوتا اے۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری نے نون لیگ نوں صاف صاف پیغام دتا اے۔ بلاول بھٹو نے سدھا نون لیگ دی قیادت نوں نشانہ بناندے ہوئے آکھیا اے کہ میرا نون لیگ دے دوستاں واسطے بس اینا ہی پیغام اے کہ تہاڈی الٹی گنتی دا باقاعدہ آغاز ہو چکیا اے۔ اور بلاول بھٹو زرداری نے بڑا طنزیہ اور جارحانہ انداز دے وچ پچھیا کہ کی تہانوں ٹک ٹک دی آواز آندی پئی؟ غور نال سنو، ٹک ٹاک، ٹک ٹاک۔ ٹھیک اے، باقاعدہ ایہہ ویڈیو چل رہی، تسی دیکھی ہوئے گی۔ یعنی ہن وقت جیہڑا نا اوہدیاں سوئیاں ہن اوہدی گراری گھم گئی اے، گھڑی چلدی پئی اے اور حکومت دے کولے شاید ہن وقت میرے خیال چ رہ ہی نہیں گیا، ہے ہی نہیں، ختم ہو گیا۔ اور اس دھماکے دار بیان دے نال ہی بلاول بھٹو زرداری نے وفاقی حکومت دے خلاف اک ملک گیر تحریک چلاؤن دا اعلان وی ٹھوک دتا اے۔ اور اوہناں نے حال ہی دے وچ آزاد کشمیر دے وچ ہون والے انتخابات دے وچ مبینہ دھاندلی دا سخت الزام عائد کردے ہوئے آکھیا اے، اوہنے آکھیا کہ میں تاں بڑے جملے اوتھے آکھے سی، بڑے وڈے وڈے، میں تاں بڑا جذباتی انداز وچ تقریراں کیتیاں، لیکن معرکہ جیہڑا اے اوہ نون لیگ مار گئی۔ تو نون لیگ دی حکومت نوں اوہناں نے آڑے ہتھوں لیا اور واضح کیتا کہ پیپلز پارٹی ہن اس دھاندلی دے اتے چپ کر کے ہتھ تے ہتھ رکھ کے تے لت تے لت رکھ کے نہیں بہوے گی، بلکہ حکومت دے خلاف اسی گلیاں گلیاں چ نکلاں گے، شہر شہر جا کے احتجاج دی قیادت کراں گے۔ اور ایہہ گل صرف بلاول بھٹو زرداری دے اس بیان تک محدود نہیں رہی کہ بس ایتھے ہی ختم ہو گئی۔ اس توں بعد جناب والا پیپلز پارٹی دی پوری قیادت نے نون لیگ دے اتے لفظی گولہ باری شروع کر دتی۔ یعنی فیر بلاول بھٹو نے آکھیا کہ تسی وی شروع ہو جاؤ، میں تاں اک بیان کر دتا، ہن تہاڈی واری اے، تسی وی واری واری اک اک بیان دیو۔ پیپلز پارٹی دے تند و تیز رہنما اور سندھ دے سینئر وزیر شرجیل انعام میمن نے وی نون لیگ دی حکومت دے اتے اک زوردار ضرب لائی اے اور اوہناں نے میڈیا دے اتے گل بات کردے ہوئے صاف صاف آکھیا اے کہ سال 2024 دے وچ فارم 47 دی بنیاد دے اتے وفاقی جیہڑی حکومت اے اوہدا قیام عمل جیہڑا ہویا سی اور آزاد کشمیر دے حالیہ الیکشن توں اس فارم 47 دے لگدا کہ ایہہ وی ایہدی کوئی پلس کارروائی ثابت ہوندی پئی اے۔ یعنی دھاندلی دے پچھے تمام ریکارڈ جیہڑے ہیگے سی اوہ توڑ دتے آ۔ اور گل ایتھے ختم نہیں ہوئی، بلکہ گل ودھ گئی اے مختاریا، کیونکہ ندیم افضل چن صاحب وی آ گئے نیں میدان دے وچ۔ اوہناں نے کہیا کہ آ جا حکومت، ذرا ایدھرلے پاسے آ۔ اور فیر آکھیا ایہہ کہ ایہہ حکومت جیہڑی اے نا، ایہہ کسے وی محاذ دے اتے کامیاب نہیں ہیگی۔ ایہہ حکومت ہر محاذ دے اتے مکمل طور دے اتے فلاپ اور ناکام ہو گئی۔ فیر ندیم افضل چن صاحب نے انتہائی سخت لہجے دے وچ نون لیگ نوں متنبہ کیتا کہ دیکھو، ایہہ اگر حالات ایداں ہی رہے نا، تاں فیر وقت آؤن دے اتے پیپلز پارٹی جیہڑا آپدا موڈھا تہانوں دتا ہویا سی نا آسرے واسطے، سہارے واسطے، اوہ موڈھا آپدا پچھانہہ کھچ لے گی۔ اور اوہناں نے بالکل واضح کر دتا ہے کہ اگر تسیں کارکردگی ٹھیک نہ کیتی تاں ضرورت پین they اتے پیپلز پارٹی مناسب وقت دا انتخاب وی کرے گی اور وفاقی حکومت دے آپدے تمام تر جیہڑے اوہدے حمایت جیہڑا کردی پئی ہے، اوہ ختم کرن دا فیصلہ وی کر سکدی ہے۔ جدوں پیپلز پارٹی دے ولوں اینے شدید جملے کسے گئے، اینی شدید لفظی گولہ باری ہوئی، تاں تہانوں کی لگدا ہے کہ مسلم لیگ نون دے وچ بولن والا کوئی وی نہیں ہیگا؟ مسلم لیگ نون نے آکھیا کہ چلو کہندے آ تے کہن دیو، جو کہتا ہے وہی ہوتا ہے۔ نہیں، ایسا نہیں ہے۔ نون لیگ نے وی فیر آکھیا کہ جی اسیں وی میدان چ آواں گے اور جواب دیواں گے۔ پنجاب دی صوبائی وزیر اطلاعات عظمیٰ بخاری، جو کہ ہمیشہ جوابی لفظی گولہ باری دے وچ بہت مشہور نیں، اوہناں توں اچھی بہترین جوابی کارروائی کوئی کر نہیں سکدا۔ سو لہٰذا سب توں پہلاں اوہناں نے آکھیا، بالکل اوہناں نے جیہڑا جس طرح بندا سی جواب دینا، اوہناں نے بالکل اوسے طرح جواب دتا ہے۔ اوہناں نے چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو دے بیان دے اتے شدید طنزیہ جیہا ردعمل دتا ہے۔ عظمیٰ زاہد بخاری نے بلاول بھٹو دے انداز دی نقل کردے ہوئے آکھیا کہ اف، ہم تو ڈر گئے، ہائے اب ہمارا کیا ہوگا؟ وزیر اطلاعات نے پیپلز پارٹی دی قیادت نوں وی آڑے ہتھوں لیندے ہوئے آکھیا کہ ایہہ جیہڑا بلاول اور ایہدے رہنما بار بار میڈیا دے اتے آ کے گلاں کردے آ نا کہ فارم 47 دی حکومت ہے، تے آخر اس حکومت نوں تسیں لت کیوں نہیں مار دیندے؟ اگر پیپلز پارٹی نوں واقعی ہی آپدے اس دعوے اور بیانیے دے اتے یقین ہے، تاں فیر اوہ ڈرامے بازی بند کرے نا، اور سب توں پہلے صدر مملکت، صوبائی گورنرز اور دیگر اہم جیہڑے آئینی عہدیدار نیں، اوہ آپ جیہڑے بندے لائے نیں، اوہناں دے کولوں استعفے لو۔ ٹھیک ہے، استعفے سامنے لے کے آؤ۔ عظمیٰ بخاری نے پیپلز پارٹی دی کارکردگی دے اتے وی حملہ کیتا اور آکھیا ہے کہ پیپلز پارٹی دے کولے سندھ دے وچ آپدے 18 سالہ اک طویل دور حکومت دے دوران عوام نوں دکھاؤن واسطے کجھ وی نہیں ہیگا۔ اس واسطے الیکشن کمیشن دے آخری مرحلے دے وچ اوہناں نوں آپدی جیہڑی رہی سہی کسر ہے نا، جیہڑی کارکردگی ہے، اوہ یاد دلاؤن واسطے سرکاری اشتہارات دا وی جیہڑا سہارا ہے، اوہ لینا پیندا ہے۔ اور لفظی جنگ دا ایہہ سلسلہ صرف ایتھے نہیں رکیا۔ سابق وفاقی وزیر اور نون لیگ دے سینئر رہنما خرم دستگیر نے وی میدان دے وچ آندے ہوئے اک نواں سیاسی دعویٰ کر دتا ہے اور اوہناں نے آکھیا کہ جی نون لیگ نوں ڈراؤن دی ضرورت نہیں ہیگی، آؤن والے مہینے یعنی اکتوبر تک صرف ساڈی نہیں بلکہ ملک دیاں ساریاں سیاسی جماعتاں دی الٹی گنتی شروع ہون والی ہے اور شروع ہو جائے گی اور ددھ دا ددھ تے پانی دا پانی اوہ ہو جائے گا۔ دوجے پاسے پاکستان مسلم لیگ نون دے سینیٹر افنان اللہ خان نے اس پورے معاملے نوں بالکل اک الگ ہی زاویے نال دیکھیا۔ اوہناں نے اک الگ عینک لائی، چکی اور دیکھیا کہ نہیں، یہ وہ نہیں ہے جو کہا جا رہا ہے، یہ کچھ اور ہی ہے۔ اوہناں نے آکھیا کہ ساڈے واسطے اقتدار دی ایہہ الٹی گنتی ہووے یا بھاویں سدھی گنتی ہووے، سانوں کوئی مسئلہ نہیں۔ اوہناں نے آکھیا کہ حکومتاں جیہڑیاں نیں، اوہ تاں آؤن جان والی چیز ہیگی ہے، اج اک دی واری ہے تے کل دوجے دی واری ہوئے گی۔ سینیٹر افنان اللہ نے آکھیا کہ اقتدار دی الٹی گنتی ساڈے واسطے کوئی معنی نہیں رکھدی، کیونکہ مسلم لیگ نون ہر چنگے اور برے وقت دے وچ ہمیشہ ملک دی جیہڑی 24 کروڑ دی عوام ہے، اوہدے نال کھڑوتی ہوندی ہے اور آؤن والے وقت دے وچ وی اسے طرح کھڑی رہے گی۔ لیکن سوال ایہہ ہے کہ آخر ایہہ فیر الٹی گنتی کیندی ہوندی پئی ہے؟ حکومت دی ہے یا اتحادیاں دی، یا فیر سمجھو کہ پورے سیاسی نظام دی ہے؟ اور سیاست دی اس شطرنج دے وچ ہن تک جو کھیڈ کھیڈیا جا رہیا ہے، ایہدے وچ اک پاسے الٹی گنتی دے دعوے کھلے عام ہوندے پئے نیں اور سڑکاں دے اتے آن دیاں دھمکیاں وی چلدیاں پئیاں، تاں دوجے پاسے طنز دے تیز، کرارے، کرسپی جیہے جملے وی آندے پئے ہے، مسکراہٹاں وی نیں اور سیاسی جوابی حملے وی چلدے پئے نیں۔ لیکن اس تمام تر لفظی جنگ اور گرما گرمی دے وچ پسدا کون پیا ہے؟ عام آدمی۔ اوہ ہمیشہ پسدا رہے گا۔ ایہہ چکی بنائی اوہدے واسطے کر کے ہے بئی اوہنوں اوہدے وچ پاؤ تے پیہ کے رکھ دیو۔ مہنگائی دے بوجھ تلے دبے ہوئے لوک جیہڑے نیں، اوہ بارشاں اور سیلاب توں متاثرہ شہری جیہڑے نیں، اوہ جیہڑی اوہناں دی معاشی حالت ہے، اوہ دیکھ کر بندہ حیران ہو جاندا ہے۔ اور ایہناں دے رہنما جیہڑے نیں، ایہناں دے مسائل جیہڑے حل کرن دی بجائے اک دوجے دیاں لتاں کھچن دے وچ مصروف نیں۔ اور اقتدار دی اس جنگ دے وچ اتحاد دا جیہڑا شیرازہ ہے نا، اوہ سمجھ لو کہ وکھریا پیا۔ لیکن عوام دے واسطے اصل سوال کچھ ہور ای اے۔ سیاسی بیانات دی ایہہ جنگ آخر چلدی رہوے گی؟ کی احتجاجی تحریک واقعی سڑکاں تک پہنچے گی؟ کی ایہہ جیہڑے دھرنے دھرنے کردے پورے ہون گے؟ اچھا، ایہہ جنیاں وی جماعتاں آئیاں نیں، کوئی کہندیاں اسیں دھرنے کراں گے، کوئی کہندے اسیں ایہہ کراں گے، کوئی کہندے اسیں اوہ کراں گے، کردے کچھ وی نہیں۔ اور ایس ویلے پیپلز پارٹی کہندی پئی اے کہ جی اکھے الٹی گنتی شروع ہو گئی اے۔ نون لیگ کہندی پئی اے کہ اف، ہم تو ڈر گئے۔ پیپلز پارٹی کہندی پئی اے جناب کہ حکومت ناکام ہو گئی اے۔ نون لیگ کہندی پئی اے اچھا، توں آپدی کارکردگی وکھا۔ پیپلز پارٹی فارم 47 دے اتے سوال چکدی پئی اے تے نون لیگ پچھدی پئی اے کہ توں کیوں نہیں چھڈدا اگر فارم 47 اے تاں؟ بہت سارے سوالات پیدا ہوندے آ۔ پہلے جیہڑا نا ایہہ چیزاں ڈھکیاں چھپیاں سی، لیکن ہن اوہی گل اے کہ اکھاں چ انگلیاں دینا بڑا مشکل ہویا پیا اے۔ یا تاں فیر پیپلز پارٹی جیہڑا کچھ کہندی پئی اے، یا تاں فیر اوہی سچ اے، یا واقعی اوہ اپنا جیہڑیاں بیساکھیاں نیں اوہ واپس کھچن واسطے تیار بیٹھی ہوئی اے اور سیاسی جیہڑا اک سیٹ اپ بنیا ہویا اوہدا تختہ الٹ جائے گا۔ کی بلاول بھٹو دی ایہہ جیہڑی ٹک ٹک دی آواز اے، محض اک سیاسی، سمجھ لو کہ اک ڈرامہ اے، یا واقعی اسلام آباد دے ایواناں دے وچ کوئی وڈی ہلچل ہوندی پئی اے؟ ایہہ تاں آؤن والا وقت ہی دس سکدا اے۔ دوسرے پاسے طنزیہ جواب وی چلدے پئے، حکومت دی کارکردگی دے دعوے وی چلدے پئے۔ ہر پاسے اک عجیب و غریب جیہی جیہڑی گہما گہمی اے مسلسل چلدی پئی اے۔ لیکن ایتھے میں اک چیز واضح کر دیواں کہ ایہہ جماعتاں، بندہ ایہناں کولوں پچھے بھئی تسیں دوویں جماعتاں ایہہ ملک واسطے لڑدیاں پئیاں نیں نا، اور جدوں تسیں کہندے آ کہ جی الٹی گنتی شروع ہو گئی اے تے فلانی، تسیں اپنا ہی اک حلوہ بنایا ہویا اے تے آپس چ ہی ونڈ ونڈ کے اک دوجے نوں کھوائی جاندے۔ آکھے جی اوہ انھا ونڈے ریوڑیاں مڑ مڑ اپنیاں نوں۔ ہیں؟ ایہہ ریوڑیاں کھانے آں بہہ کے تے بریک لینے آں۔